اللہ اکبر یا رسول اللہ علی ولی اللہ حیدری استاد ان کے درجات بلند ہون بھائی معظم وہ دن کوثر تو سم پیونے یقینا تو سم پیونے تے کوثر پلاونے میرے مرشد علی تے کوثر پیون جو منے پیاس ڈاڑی ہو سی تے مولا فرمائے جے لے میرا نا چنا میں اولے چیہ وٹے نا میں کیڑے نک تے آیا ودے حیدری اچھی آواز نال یا علی آکھا کرو مایا درانا کہندا پیر بیٹھوے دا دم چنگا رکھدا ہوے نا بابا بیٹھوے دا او اسی نا کڈھی وداں تے سارا پیر وڈا دم ہے اے تیرے پیر دا نام علی مصدر جل تکیان دا زوار عرش منیر دا مصدر جل تکیان دا زوار عرش منیر دا منہر دات جلے علیب ہر پیر دا امد دنیا کے پاک نبی اندے مانین اللہ میری مدد کر پالنے والے میری مدد کر امد دنیا کے پاک نبی آواز آئیے نہ مجھا تھی نعرہ سنا علی ولی امد دنیا کے پاک نبی آواز آئیے نہ مجھا تھی ذرا دیکھ عزت ایں دے بچڑا دی نی ایدھانے پوشا کا وہی شبر شفیر دا شبر شفیر دا انہار دات جلے
نام بابا بھائی جدان دے واڑیاں لے سال بابو ککھ نہیں آندا ایک روپیہ ہی نہیں دیوے سلوار سارے پڑھائے بھائی محرم دا بھلا ہر روز اعلان کر رہے ہیں محرم پاک انشاءاللہ باوے نظر صاحب کولوں دات یا یارت دا پڑھ دے پائیں اللہ دے حکم حیدری میں گیا ایندے گھر جڑا ایندا اصلی گھر ہے اے میں ممبر تے انہاں آکھیا بھائی انہاں دا 50 کلا رکھ لے لنگر بردادارا کو بھی گزارش ہے ملنگ سواری ونجو بھائی زواری تے ویندا پیے وی گل بھائی ودے جتنا فردے وے کو دیو امام حسین دی زواری تے ویندا پیے غریب دیو بھائی قصیدہ بیا پڑھتے ہیں تے اڑڑ دے ہیں اگوں بھائی نہیں مکدی صلوات تو جی پڑھو سارے جی سائیں یہ چھوڑا والا پڑھم جیڑا ہن پڑھم اے باوے غلام علی لنگاہ دا لکھو سن 30 چ لکھا سی 100 سال تھی گیا کہ مرضی آ رہا ہے صلوات تجھی پڑھو سارے نوکر بابا شاہ تیرے تے نوکر کالا گا شاہ میں کو دئی کوڑے تو بڑے تے کونے پڑھدا کدے میں کو نظر شاہ آ پکھا اے سامنے بیٹھے تھے اے ہیں میں سویرا فون کیتا سی میں آکھے نہیں میں نظر شاہ کول پڑھدا پیا او آدا نہیں مما سن شاہ پڑھدا پیا میں کو آدا آغا شاہ اچھا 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 او کوئی تھڑکا ہی کھڑا ہو جائے سلوا سارے پڑھائے بھائی او نظر شاہ تیری دعا ہی پیسے تو دعا کیتی کر تو تے آغا شاہ دعا چا کرو پیسے پیسے ماں جب میں کو دیتی آسی وہ حرام تھے صحیح ہاں نہ نہ باوے نظر شاہ دیتی ہے نہ تائے دیتی ہے اوہ برکتا پئی ہیں بھائی میری مر گئی بھی اوندہ سیری کن گئی ہے سلوا سارے پڑھائے ہاں بابا ریاض شاہ جا بیٹھو گیا توڑا جامع چھڑایا میں ادبیاں جیندا اپنا پتر جوان ہوئے تیری تیا دیا تو خدا کل پتر جوان دی موت دا صدمہ دی کھلاوے نا پیو پیو ماں
کر دے کچھ نہیں دسدا سچ تاں لکھے دکھیاں میں گمواد اکبار دے سات تان لکھے دکھیاں میں گمواد اکبار دے گمواد اکبار دے کچھ نہیں دسدا سات تان لکھے باد اکبار دے میں گمواد اکبار دے کچھ نہیں دسدا سچ کون لکھے دکھیاں اکبار دے کچھ نہیں دسدا سچ کون لکھے دکھیاں رون والے سیادا دیگر ڈھلدی پئی ہے جھولی چائی کھڑا شلک بھین دا کوارا بھرا نہ ملے بھائی آگا شاہ جی اکھی نال چی کھڑا کوارے بھرا مر کوئن بینی دیدی ہوئن غسل مل دارا سی پر روسے سچے بابا رشتہ دار کفن پویسن بینی روسے وہ مومن آدھر بھرا دا جنازہ تیار ہوندہ ہے ہر کوئی آدھے ہٹو مچام دی مالکہ سٹو چمکیا دی اکھی بال پلو بندھی بیٹھیا شادی بھرا تا بولنا نہیں ہوں دا بھیڑی اٹھی کھڑ دیئے ہی کو دے دیا دے گو ہاتھ بان کیا دین ساڑے نال تا روس پائے منا تلاؤں بھرا منا دے گھنا قرآن سر تے رکھ دے نائی کہے تھجری آئی نا محرم آئی جمعہ دا دی آئی دوبار دھلے کوئی نال آدھی اکھی بھال بابا نہیں بچدا آدھی اکھی بھال ویر پھپیاں دے وال کھول گئے زندہ باد سید زندہ باد
اے مدد سامین